بھائی ہونی کھاد پان لگے آ مکی نوں۔ ایہہ لو جی، ڈرم وچ کھاد ڈھیری کرتی۔ لو جی، دیکھو، ایہہ این پی کھاد جیہڑی آ ڈرم چ پاتی اے تے ہن پانی پا کے ایہنوں کھاد نوں پا رہے آں۔ پانی لگ رہیا کھیت نوں تے ہن ڈرم دا پانی پا کے ایہدی ٹوٹی چلاواں گے تے ہلکی ہلکی جیہڑی پانی دے نال مکس ہو کے جائے گی کھیت تک۔ لو جی، ماشاءاللہ جی، دیکھو ٹربائن چلاتی اے تے پانی لا رہے ہن اج فصل نوں۔ تے پانی دیکھو جی کھالے چ ایہہ آ رہیا جی۔ ایہہ دیکھو جی، ٹربائن چل پئی اے ماشاءاللہ۔ تے ہن پانی لان لگے آں کھیت نوں، کھاد پان لگے آں۔ تے اجے پانی لا کے تے نال کھاد پاواں گے مکئی نوں، تاکہ پٹھے تیار ہو جان مال ڈنگر واسطے۔ ایہہ لو جی، ماشاءاللہ مکی اپنی تیار آ۔ ہن ایہنوں آخری کھاد پاواں گے تے ایہہ ماشاءاللہ پٹھے جیہڑے آ مکمل طور تے تیار ہو جان گے سائیلج واسطے۔ ایہہ آپاں ماشاءاللہ تہانوں اج رقبے دا وزٹ کروا رہے آں تے ٹربائن چل رہی اے جی، پانی لگ رہیا۔ لو جی، ماشاءاللہ جی ماشاءاللہ، ایدھر وی پٹھے تیار آ۔ لو جی، ہن کھالا بھر رہیا وا، کھالا مکمل طور تے بھر گیا۔ ہن بھائی ہونی جیہڑا پانی کھالے چوں کڈھ کے تے پان لگے ڈرم وچ۔ ڈرم وچ پان گے تاکہ کھاد جیہڑی پانی وچ مکس ہو جاوے تے اس توں بعد ایہنوں ڈرم دا ہلکا جیہا پانی کھول دیواں گے تاکہ نال مکس ہو کے کھاد جیہڑی آ پانی دے تے پورے کھیت وچ فصل نوں ہر کونے تک کھاد دا اثر پہنچ جاوے۔ لو جی، ادھی بوری کھاد دی پاتی ڈرم وچ تے ڈرم نوں ہن پانی پا کے بھر رہے آں۔ تے جس ٹائم مکمل طور تے کھاد پانی چ مکس ہو جائے گی، حل ہو جائے گی، اس توں بعد آپاں ڈرم دا ہلکا جیہا پانی کھول دیواں گے۔ ایہہ لو جی، کھاد نوں ہن آپاں پانی دے اندر اچھی طرح حل کر دیواں گے۔ ایہہ حل ہو رہی جی کھاد۔ مکمل طور تے اچھی طریقے دے نال کھاد نوں پانی دے اندر مکس کیتا۔ این پی کھاد the colour پہلے ہی مٹی رنگا ہوندا تے ایہہ دیکھو جی، حل ہو کے پانی دا جیہڑا رنگ ہیگا اوہ مٹی کلر ہو گیا، براؤن کلر۔ بھائی ہونی مکمل طور تے اچھے طریقے نال کھاد نوں پانی دے وچ مکس کردے ہوئے۔ آہ لو جی، مکس پانی دے وچ ہن آپاں پانی ہور پا کے تے ڈرم نوں اچھے طریقے نال بھر دیواں گے تے اس توں بعد ہلکا جیہا پانی کھولاں گے تاکہ پانی دے نال مکس ہو کے کھاد جیہڑی آ کھیت نوں ہر پودے تیکر مل جائے تے کھاد دا اثر پورے کھیت وچ پوری فصل نوں پہنچے۔ ایہہ لو جی، ڈرم نوں ہن اچھے طریقے نال پانی نال بھر دیواں گے تے ایہہ پانی دیکھ لو فل سپیڈ نال کھیت وچ جاندے ہوئے۔ ایہہ مکی نوں پانی لا رہے آں کھاد پا کے۔ ایہہ ماشاءاللہ جی، آخری پانی ہیگا تے کھاد پا کے اس ٹائم جیہڑا مکئی تیار آ، اوہدے باوجود وی ایہنوں آخری کھاد پا کے پانی لا رہے آں تاکہ پٹھے مکمل طور تے تیار ہو جاوے مکی مال نوں پان واسطے تے اس توں بعد ایہدا سائیلج بناواں گے۔ لو جی، ماشاءاللہ جی، ایہہ کھیت نوں ہن پانی لگ رہیا، کھالا مکمل طور تے بھر چکیا۔ ایہہ لو جی، ہن پیپ لا کے آپاں ایہنوں وال نوں کھول دیواں گے۔ پیپ فٹ کرتا وال تے، تے ایہہ ہن وال کھولاں گے آپاں۔ لو جی، ایہہ ہن کھاد مکس ہو کے پانی دے نال کھیت وچ جائے گی۔ تے ایہدا اثر جیہڑا وا پورے کھیت وچ پہنچ جائے گا۔ لو جی، اج 1 ایکڑ نوں ادھی بوری کھاد دی پا رہے آں جی، این پی دی، مکی نوں۔ تے اس توں بعد جیہڑے پٹھے تیار ہو جان گے مکئی سائیلج بنان واسطے۔ تے بھائی ہن لا رہے جی ماشاءاللہ پانی۔ لو جی، ایہہ پانی لگ رہیا جی مکئی نوں۔